بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ ولیہ والصلاة والسلام علی نبیہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ او کما قال اللہ تعالی فی مقام آخر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ، اسلام کا دریا تو کنارے ہے صحابہ۔ گر چاند محمد گئے
صلی اللہ علیہ وسلم۔ گر چاند محمد گئے تو ستارے ہے صحابہ، واللہ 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 غم جان سے پیارے ہیں صحابہ۔ حسین تیری عظیم ہستی، حسین تیری مثال کوئی نہ، حسین تیرے ورگا ہویا کوئی با کمال کوئی نہ۔ حسین تو گئے وفا دا پیکر، حسین تو گئے صبر دا سیرا، رسول نبیان دا اعلان کردہ، حسین میرا حسین میرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام نبی رحمت حبیب کبریا جناب محمد الرسول اللہ، پیار محبت نال سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ مود سامع کرام، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا سارے آندہ اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اہتمام و انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل قائد ضلع سرگودا مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد ابو بکر صدیقی صاحب حافظہ اللہ تعالی اپنے مخصوص انداز دے اندر عالمانہ فاضلانہ گفتگو فرما چکے نے۔ اللہ تعالی حضرت حافظ صاحب دے علم و عمل عمر جوانی دے اندر برکت عطا فرمائے۔ حضرات ماشاءاللہ جس طرح بڑی تفصیل دے نال محرم الحرام دے حوالے نال حافظ صاحب نے گفتگو فرمائی، اے محرم الحرام دا مہینہ جنہوں رحمت کائنات علیہ السلام نے شہر اللہ المحرم کیا، یعنی اللہ تعالیٰ دا مہینہ ویسے تے 12 مہینے ہی اللہ تعالیٰ دے نے، لیکن رحمت کائنات نے انہوں شہر اللہ کہہ کے محرم دی عظمت نو عیاں کیتا۔ اور میں شروع دے اندر ایک بات دی وضاحت کرنا ضروری سمجھنا، محرم الحرام نو فضیلت حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی وجہ کر کے نہیں ملی۔ آپ علیہ السلام نے حضرت حسین پاک دی شہادت تو کئی سال پہلے اس مہینے دی عظمت بیان کی تھی۔ دعا کرو اللہ تعالیٰ سانو 12 مہینے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے رحمت کائنات علیہ السلام نو پوری کائنات تو اعلیٰ بنایا، کیوں جی سب دا ایمان ہے، بولو سب دا ایمان ہے کہ میرے محبوب پوری کائنات تو اعلیٰ نے۔ حضرات اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو بچپن دیتا پوری کائنات تو اعلیٰ، میرے پیغمبر دا لڑکپن پوری کائنات تو اعلیٰ، میرے پیغمبر دی جوانی پوری کائنات تو اعلیٰ، میرے پیغمبر دا چلنا پھرنا بیٹھنا لیٹنا اٹھنا سونا، سون تو بعد بیدار ہونا
محبوب علیہ السلام دی فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز عیدین نماز جنازہ رب نے ساری کائنات والا بنایا۔ حضرات میرے آقا علیہ السلام دے ہتھاں دی نزاکت پوری کائنات والا، میرے پیغمبر دی زلف دے کنڈل پوری کائنات والا، میرے پیغمبر دے رخسار پوری کائنات والا، میرے پیغمبر دی یاسین دی دستار پوری کائنات والا، میرے پیغمبر دی اندہ سدرۃ المنتہا دی پرواز پوری کائنات والا، میرے پیغمبر دی وما یمتق عن الہوا دی زبان پوری کائنات والا، میرے پیغمبر دی طاقت دی شان پوری کائنات والا، میرے پیغمبر دی ازواج پوری کائنات والا، میرے پیغمبر دی بنات پوری کائنات والا، میرے پیغمبر دی اصحاب پوری کائنات والا۔ جویں رب نے میرے پیغمبر نو ہر ایک چیز اللہ عطا کی تھی، ایویں رب نے میرے پیغمبر نو آل بھی بولو، میرے پیغمبر نو رب نے آل بھی اللہ عطا کی تھی۔ بیس بند کر دیو، ایدی تھوڑی جی ایکو کھولو، بیس بالکل بند کر دیو۔ آئیے خیرات توجہ کرنا، بڑے پیار بڑی محبت نال میں اپنے پیغمبر دی آل دا ذکر کرنا چاہنا۔ اللہ دی قسمیں میرے پیغمبر دی آل دی عصمت کیے، میرے پیغمبر دی آل دا مقام کیے، اللہ دا قرآن اعلان کر رہے، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے قلب ادغر تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے اسی آدم دی اولاد دے اندروں اور لوگوں توجہ کرنا، بڑے پیار دیاں باتاں بڑی محبت دیاں باتاں اللہ تعالیٰ نے حضرت آدم دی اولاد دے اندروں دو آل دا انتخاب فرمایا، ایک آل ابراہیم ایک آل عمران۔ اللہ اکبر۔ ان دو آل دے اندروں دونوں آل دے اندروں رب تعالیٰ نے آل ابراہیم نو مقام عطا کیتا۔ میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نے آل ابراہیم دے اندروں حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل دی اولاد دے اندروں بنو کنانہ دا انتخاب فرمایا، اور بنو کنانہ دے اندروں قریش دا انتخاب فرمایا، اور قریش دے اندروں بنو ہاشم دا انتخاب فرمایا، اور بنو ہاشم دے اندروں کائنات دے رب نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دی آل نو رب نے بڑیاں عظمتاں عطا کیتیاں، بڑیاں شاناں عطا کیتیاں، اور اللہ دا قرآن اللہ دی قسم اہل بیت دا ذکر کردیاں دعائیاں پا رہے۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کأحد من النساء یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔
اللہ اکبر میں قربان جاواں رب دا قرآن میرے پیغمبر دے اہل بیت دا ذکر کردا پہ ٹھیک کرو بھائی جان اینو ٹھیک کرو اللہ واسطے ٹھیک کرو توجہ کرنا میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے اہل بیت دا ذکر ہے او لوگو اللہ دی قسم کون نے اہل بیت دے اللہ دا قرآن اہل بیت دا ذکر کر رہے اللہ فرماتے نے یا نساء النبی لستن کا احد من النساء اے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں جیسا نہیں تہاڈا مقام عام خواتین جیسا نہیں اللہ سونیا کی مقام ہے تیرے نبی دیاں بیویاں دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم فرمایا لوگو مومنانو میرا پیغمبر جام تو پیارا ہے اور میرے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں روحانی ماواں لگ دیاں نے اللہ اکبر میرے پیغمبر دیاں بیویاں مومنات دیاں روحانی ماواں لگ دیاں نے اللہ دی قسم رب نے ایک بات تے کلیئر کر دیتی ہے خدا را توجہ کرنا اللہ تعالیٰ نے ایک بات تے صاف لفظاں دے اندر بیان کر دیتی ہے مومن ہے ایو بندہ جڑا میرے پیغمبر دیاں بیویاں نو اپنیاں روحانی ماواں مندا ہے تے جڑا بندہ میرے پیغمبر دیاں بیویاں اپنیاں روحانی ماواں نہیں مندا او بندہ مومن ہو سکدا نہیں ہو سکدا اللہ دی قسم میں گل کراں میری گل نہ مانے میں اپنے کسے بزرگ دی گل کراں نہ مانے رب دا قرآن 22واں پارہ سورہ احزاب اللہ اکبر اللہ تعالیٰ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء اے میرے نبی دیو بیویو تہاڈا مقام عام نہیں اللہ سنیا کی مقام ہے اللہ اکبر لوگو توجہ کرنا میں اس واسطے محبت دھڑکیندا پھرنا اوے کائنات دا امام سانو جان تو عزیز کائنات دا امام سانو جان تو عزیز سونے دیاں بیویاں جو ساڈیاں ماواں نے جڑے ماما من ذرا گج کے کو سبحان اللہ جڑا نہیں مندا بے شک نہ بولے جڑا من دے اتے بولے نا اوے سونے دیاں بیویاں جو ساڈیاں او ماواں نے سونے دیاں بیویاں او شان ودائی ربی اہل بیت دی شان ودائی ربی اہل بیت دی اونا اتے رب دیاں خاص عطاواں نے اونا اتے رب دیاں خاص عطاواں نے سونے دیاں بیویاں جو ساڈیاں او ماواں نے اور منکر اہل بیت دا جہان دا کمینہ اے منکر بیت دا جہان دا کمینہ اے او دلئی رب دیاں سخت سزاواں نے او دلئی رب دیاں اللہ دی قسم میں لکھاں روپیاں دا جملہ کہن والا سن کے تڑپ جانا وہ جنہ لئی آسمان اتوں سلام رب گھلیا
जिन्ना ली आसमानी उतो सलाम रब घलिया हर वेले उन्ना उते दरूदां दियां छावां ने हर वेले उन्ना ते अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। अरे क्यों ना कवा जिन आसमाना उतो रबी जिन्ना ली सलाम घलिया हर वेले उन्ना ते दरूदां दियां छावां ने। एक बारी मेरे नाल मिल के पढ़ लो वो सोने दियां बीवियां जो साडियां ओ मावा ने सोने दियां बीवियां। अल्लाह दा कुरान की कह रहे अल्लाह फरमाते ने या निसा अन्नबी लस्तुन्ना का अहदिम मिनन निसा इन इब्तगैतुन्ना फला तखदअन बिल कौल फयतमा अल्लती फी कल्बिही मरदुम वकुल्ना कौलन मअरूफा। ए नबी दियो बीवियों मैं सादा तर्जमा करके आगे जाना चाहना इंशाअल्लाह तफसीली तर्जमा फिर सही। अल्लाहु अकबर। अल्लाह फरमाते ने ए नबी दियो बीवियो इसे गैर महरम नाल गुफ्तगू करनी है ते अपनी गुफ्तगू दे अंदर नरम रवैया तैयार नहीं करना। अल्लाहु अकबर। अल्लाह दे वास्ते को कोड़ा कोड़े दिल वाला तुहाडे बारे बुरा ख्याल ना ले आए और अपने आप नूं घरां दे अंदर रखने दौरे जाखलियत दी तरह बाजारां दे अंदर बनाओ संगार करके नहीं निकलना। नमाज पढ़नी है रोजा रखना है ज़कात अदा करनी अल्लाह दे रसूल दियां फरमा बरदारियां करनियां ने। अल्लाह सोनिया इन्ने सारे आर्डर फरमा रहे जे कादे वास्ते अल्लाह फरमाते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैत। अल्लाहु अकबर। फरमाया इस वास्ते कि मैं नबी दे अगले बैत नू पाक करना चाहना वा। अल्लाहु अकबर। मैं कुरान पाक दियां दो आयतां पढ़ियां 22वें पारे दियां। अल्लाहु अकबर। इन्हां दोवां आयतां दे अंदर अल्लाह ताला ने नबी दे अगले बैत नबी दियां बीबियां नू आखिए। अल्लाहु अकबर। रात वजो करना अज बड़ियां मुहब्बत दियां गल्लां करके जाना चाहना वा। अल्लाह दी कसम मेरे पैगंबर दियां 11 बीवियां ने 11 दियां 11 अगले बैत ने। मेरे पैगंबर दियां 4 बेटियां ने 4 दियां 4 अगले बैत ने। मेरे पैगंबर दे 3 बेटे ने 3 दे 3 अगले बैत ने। अल्लाहु अकबर। इंशाअल्लाह तमाम अगले बैत दा जिक्र करके जावांगा। अल्लाहु अकबर। जितों सब तो पहला अगले बैत है बीवी ते फिर जिक्र बीवी दा कर लईए। सही बुखारी दी रवायत है हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला को बयान कर देने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा हज़रत खदीजा रज़ी अल्लाह तआला मेरे पैगंबर वास्ते खाना तैयार कीता है ऐन करके बर्तन दे अंदर डालिए। मां खदीजा घरों चलियां ने आसमाना तो जबरील चल पैने। अम्मा खदीजा हाले तक मेरे पैगंबर दे करीब नहीं पहुंचिया जबरील पहले पहुंच गए ने। आकर के अर्ज करते ने सोनिया मां खदीजा आ रही है तुहाडे वास्ते कुछ खाण नूं लै करके आ रही है। जिदों खदीजा तुहाडे कोल पहुंचे ओनू मेरा भी सलाम कहना ते अरशां वाले रब दा भी सलाम कहना। अल्लाहु अकबर। वे अम्मा खदीजा की मैं कैसे करूं मदह खानी। अम्मा खदीजा की मैं कैसे करूं मदह खानी। ज़ौजाए मुस्तफा है हसनैन की है नानी।
زوجہ مصطفیٰ ہے حسنین کی ہے نانی اور میرے نبی کے گھر کا توجہ کرنا میرے نبی کے گھر کا شنگار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے توجہ اور کسے پاسے نہ کرو میرے وال توجہ کرو میں اہل بیت دا ذکر کر رہی ہوں او میرے نبی کے گھر کا شنگار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے اللہ دی قسم ایمان والی آواز تے تڑپا دین والا جملہ غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے وہ دیکھی ہے یار جس نے حضرت آپ صاحب توجہ کرنا وہ دیکھی ہے یار جس نے محبوب کی جوانی دیکھی ہے یار جس نے محبوب کی جوانی اماں خدیجہ کی اللہ اکبر اللہ کون اہل بیت میں قربان جاواں یہ میرے پیغمبر دی بیوی حضرت خدیجہ رضی اللہ عنہا اپنے پیغمبر دیاں 11 بیویاں تے 11 خفیساں پڑھا میرا اج دا وقت مک جائے گا لیکن میں تمام اہل بیت دا ذکر کر کے جانا چاہنا وا اللہ اکبر اللہ کون اہل بیت اور میرے پیغمبر دی بیوی حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا مدینے دے منافقاں اما عائشہ دی عزت تے گلاں کیتیاں نے آسمان تو کائنات دے رب نے ماں عائشہ دا دفاع کیتا ہے اللہ دی قسم میں انج کہنا چاہنا وا اے زمین تے لوکاں میرے پیغمبر دی اہل بیت تے گلاں کیتیاں نے آسمان تو دفاع اہل بیت دا میرے رب نے کیتا ہے اللہ اکبر اللہ تے کیویں دفاع کیتا اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یکون لهم مغفرۃ ورزق کریم اللہ اکبر اللہ نے دفاع ماں عائشہ دا کی داخل بیت دا کیتا میرے آقا ایک دن منبر تے تشریف فرما میرے پیغمبر نے امی عائشہ تے حجرے والی اشارہ کیتا آپ فرماتے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اللہ اکبر اللہ فرمایا میرے منبر تو لے کے میرے حجرے تک جنی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے ایک اس حجرے نو میرے پیغمبر نے جنت دا ٹکڑا کیا ماں عائشہ دا حجرہ ہے اللہ اکبر اللہ کون عائشہ کون اہل بیت آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو
امی عائشہ نے صاف کیتا اوے تائیوں عائشہ دی چادر دا ماں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا محبت نال اتفاق نال کو سبحان اللہ اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دے عقل بیت دے کیا کہنے نبی دیاں بیویاں دی عظمت ایک بات اور بیان کر کے بات اگے چلانا چاہنا اللہ کو اکبر اللہ مولانا عبد المجید سودروی رحمت اللہ کی تعالی اپنی کتاب رہبر کامل دے اندر ایک واقعہ نقل کر دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما حضرت امیر معاویہ رضی اللہ خدان کو چل دے آئے اللہ کو اکبر اللہ میرے آقا علیہ السلام دے گھر دے اندر اور میرے آقا اس دن حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر نے حضرت امیر معاویہ حضرت ام حبیبہ دے سکے بھائی نے حضرت امیر معاویہ ماں ام حبیبہ دے قریب آ کر کے بیٹھ جاندے نے بہن بھرا آپس دے اندر پیار تے محبت گلاں کر دے پہلے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نے ویکھیا آپ فرماتے نو میں حبیبہ مینوں انج لگ دے تینوں امیر معاویہ نال محبت بڑی ہے تینوں امیر معاویہ نال پیار بڑے میرے آقا دی بیوی عرض کر دی سونیا محبوبہ کیڑی بہن ہے جڑی اپنے بھرا نال پیار نہیں کردی اللہ کو اکبر اللہ مینوں جویں ساریاں بہناں نوں اپنے بھراواں نال پیار ہویا کر دے میں مینوں میرے ویر اپنے ویر امیر معاویہ نال محبت میرے پیغمبر نے اللہ دی قسم اپنے اہل بیت دی محبت دا مول پایا آپ فرماندے نے او امی حبیبہ گل سنے جنے تو امیر معاویہ نال پیار کرنی ہے ایویں محمد بھی امیر معاویہ نال پیار کردا ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں کی عظمت میرے پیغمبر دے اہل بیت دیاں میں اپنے پیغمبر دی ایک ایک بیوی تے گفتگو کراں اللہ دی قسم بڑا وقت درکار ہے آئیے دو حدیثاں پڑھ کے اجازت چاہواں گا پہلی حدیث صحیح مسلم دی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے میرے آقا تشریف فرما حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا چل دیاں این کر کے برتن دے اندر سالن ڈالیے کھانا ڈالیا ہے میرے پیغمبر دی خدمت دے اندر لے کر کے پیش ہوئیاں حضرت فاطمہ دا طریقہ گھر دے اندر جدوں بھی اچھا کھانا تیار کر دیاں میرے پیغمبر دے کوڑ لے کر کے آندیاں باپ بیٹی کھانا کٹھیاں کھایا کر دے میرے پیغمبر نے کر کے کھانا ویکھیا نا آپ فرماتے نے بیٹا آج میں کھانا انج نہیں ہو کھانا اللہ کو اکبر اللہ بابا کی کہنا چاہتے جے آپ فرماتے نے بیٹا آج اس کھانے دے اندر علی بھی شریک ہوئے گا آج اس کھانے دے اندر حسن بھی شریک ہوئے گا آج اس کھانے دے اندر حسین بھی شریک ہوئے گا جا انہاں شہزادیاں نو بھی بلا کے لیا علی نو بھی بلا کے لیا اللہ کو اکبر اللہ سارے آگئے این کر کے جناب کھانا لگیا حضرت علی پاک نے کھانا کھایا حضرت حسین پاک نے کھانا کھایا حضرت حسن پاک نے کھانا کھایا حضرت فاطمہ پاک نے کھانا کھایا کھانا اینڈ کر کے تناول کرم تو بعد اوہ چادر جدتے میرے آقا تشریف فرما نے میرے آقا نے چادر دا پلو پکڑیا اینڈ کر کے جناب نے تمام افراد ڈال لیا میرے آقا پڑھ دینے اللہم ہاؤلائی اہل بیتی اللہ اکبر اللہ نے میرے آقا قرآن پڑھ دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ میرے اہل بیت نے ان عبداللغویات نو پاک کر دے حضرت ام سلمہ فرماندیاں نے میں مسلح تے بیٹھیاں مسلح چھڑیا دوڑ کر کے چادر دے نیچے آگی میں کیا سونیا میں نو بھی اپنے اہل بیت دے اندر شامل فرما
फरमा लो। अरे आका फरमाते हैं उम्मे सलमा तू ते पहले ही साढ़े अगले बैत दे अंदर है। अल्लाहु अकबर। कौन अगले बैत है? दूसरी सही मुस्लिम की रवायत है, हज़रत आयशा बयान कर दिया ने। अल्लाहु अकबर। मेरे आका तशरीफ फरमा, मेरे पैगंबर ने काले रंग दी कढ़ाई वाली चादर ली हुई है। अल्लाहु अकबर। ऐसे करके मेरे पैगंबर दे नवासे हसनैन आए, मेरे पैगंबर ने इन्हों चादर दे नीचे कर लिया। अली व फातिमा आए, मेरे पैगंबर ने चादर दे नीचे कर लिया। मेरे पैगंबर इन्हां दे ऊपर चादर दे करके दुआवां कर देने। अल्लाहुम्मा खाउलाई अखली बैती इसा कबा अनकुम रिजसा वजुतकीदकुम ततगीरा। अल्लाह ए मेरे अगले बैत ने हुण बस इस हदीस की तशरीह करके गल खत्म करना चाहना। इस चादर के नीचे हज़रत अली आए। हज़रत अली मेरे पैगंबर दे अगले बैत ने। अल्लाहु अकबर। कौन अली? फाते खैबर अली। कौन अली? हसनैन दे बाबा अली। कौन अली? फातिमा दे शौहर अली। कौन अली जिन्हां मेरे पैगंबर दी पग मिली? कौन अली जिन्हां मेरे पैगंबर दी दस्तार मिली? जिन्हां मेरे पैगंबर दी बेटी मिली? जिन्हां मेरे पैगंबर दा बिस्तर मिलिया? अल्लाहु अकबर। कौन अली? नाम अली पाक दाए ते मैनू हदीस पाक याद आ गई। हज़रत उम्मे अतिया रज़ियल्लाहु तआला अन्हा बयान कर दिया ने। जामे तिरमिज़ी दी सही सनद दे नाल रवायत मौजूद है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ऐंज करके लश्कर तश्कील दिता है। अल्लाहु अकबर। लश्कर दे अंदर मेरे पैगंबर दे वीर है, मेरे पैगंबर दे दमाद अली पाक मौजूद ने। ऐ लश्कर मेरे पैगंबर दी अखां तो जल हो गया, मेरे पैगंबर दी अखां तो दूर हो गया। ओए मुसलमाना अली दे नाल प्यार करया करे। अल्लाह दी कसम अली पाक नाल मेरे पैगंबर कितना प्यार करदे ने। हज़रत अली रज़ियल्लाहु तआला अन्हु मेरे पैगंबर दी अखां तो दूर होए ना, अखां तो जल होए ना। रहमत कायनात ने खत उठा ले। आप फरमाते ने अल्लाहुम्मा ला तुमितनी, अल्लाहुम्मा ला तुमितनी हत्ता तुरियानी अलिया। अल्लाहु अकबर। अल्लाह सोनिया अली मेरी अखां तो दूर हो गए। अली दियां जुदाइयां मेरे को बर्दाश्त नहीं पिया होंदियां। मैं कहना मेरे पैगंबर हज़रत अली पाक की जुदाई दे अंदर इंज बेकरार होए ने जिवें बाप बेटे दी जुदाई दे अंदर बेकरार होंदे। मेरे पैगंबर फरमांदे ने अल्लाह उन्नी देर तक मुहम्मद नूं मौत ना देवी जिन्नी देर तक मैं अपने अली सोने दा मुखड़ा न वेख लवां। अल्लाहु अकबर। कौन कहंदे अहले हदीस हज़रत अली नाल प्यार नहीं करदा? अल्लाह दी कसम हज़रत अली मेरे दिल दा चैन है, हज़रत अली मेरे इमाम दा किस्सा, हज़रत अली मेरी नमाज दा किस्सा। कौन अली? नाम अली पाक दे ते मुहब्बत नाल कहना चाहना ओए किड्डा सोहना लगदा ए नाम अली दा। जिन्हों जिन्हों सोहना लगता रहा गज वज के कहो सुभान अल्लाह। तुहाडी आवाज़ कम से कम मोटरवे तक ते जानी चाहिए, करी गज के कहो सुभान अल्लाह। ओए केड़ा सोहना लगदा ए नाम अली दा, नाम अली दा, नाम अली दा। केड़ा सोहना लगदा ए नाम अली दा। मुनकर नू कह मैं गुलाम अली दा। ओए केड़ा सोहना लगदा ए नाम अली दा। दुनिया नू कह मैं गुलामी अली दा। मस्जिद नबवी दा वकील मंजरी सब विच खड़ा है किवें है दरे ओ सिद्दीक दिसदा इमाम अली दा।
फारूक दिसदा इमाम अली दा, उस्मान दिसदा इमाम अली दा, ओए केड़ा सोहना लगदा ए नाम, जिनू जिनू लगदा जरा मिल के लै लवे, ओए केड़ा सोहना लगदा ए नाम अली दा, मुनकर नू कह मैं गुलाम अली दा। मैं जड़ा जुमला कहने वाला जिदों दी मैं तकरीर शुरू की थी, जड़ा नहीं बोले इंशाअल्लाह वो भी बोलेगा। अल्लाह को अकबल्ला। ओए खैबर दा किला जिसने गलाया, हसनैन दा जो बाबा कहलाया, हसनैन दा जो बाबा कहलाया, मुशरक की जाने मुकाम अली दा, ओए बिदती की जाने मुकाम अली दा, भंगी की जाने मुकाम अली दा, चरसी की जाने मुकाम अली दा, शराबी की जाने मुकाम अली दा, वहाबी की जाने मुकाम अली दा। वे केड़ा सोहना लगदा ए नाम न अली दा, दुनिया नू कह मैं गुलामी अली दा। अल्लाह को अकबल्ला। हज़रत अली पाक मेरे पैगंबर दे अकले बैते मौजू तवील हो जाएगा, मगर बात और कराम आज एक रात मेरे पैगंबर दे अकले बैत हज़रत फातिमा। कौन फातिमा? मेरे पैगंबर ने फरमाया हदीस लंबी है, टुकड़ा बयान करना चाहना। मेरे पैगंबर ने फरमाया आज एक फरिश्ता है जिहड़ा आज तो पहला कदी भी नहीं आया। अल्लाह को अकबल्ला सोहणिया एक ही पैगाम लेके आए। अल्लाह को अकबल्ला फरमाया इस फरिश्ते ने आकर के मैनू दसिए अल फातिमा तू सज्जिदा तो निसाई अहलिल जन्नह। अल्लाह को अकबल्ला। मेरे पैगंबर दे आखले बैठे फरमाया सोनिया मैनू रब ने भेजिए, अल्लाह ने तुहाडी बेटी फातिमा नू जन्नती औरतां दी सरदार बना दिता है। अल्लाह को अकबल्ला। गल मुक चलिए इख्तिताम अल्लाह चलिए। अल्लाह को अकबल्ला। कौन आखले बैठे? हसनैन करीमैन मेरे पैगंबर दे आखले बैठे। मेरे पैगंबर ने फरमाया अन्ना ला हसन वल हुसैन सईदा शबाबिया खलील जन्ना। लोगों हसनो हुसैन मेरे जन्नती जवाना दे सरदार ने। और दूसरी हदीस दे अंदर मेरे आका फरमाते ने अन्ना लगासा नवल हुसैना उमारेगा नताया मिन दुनिया। लोगों हसनो हुसैन दुनिया ते मेरे दो फुल ने, मेरे दो फुल ने। इन्हां फुल्लां नूं मैं सुंग सुंग के राहत महसूस करना वा। अल्लाह को अकबल्ला। अल्लाह दी कसम मेरे पैगंबर हसन नू फुल कहंदे ने, हुसैन नू फुल कहंदे ने। अल्लाह को अकबल्ला। मुजमल कबीर दी रिवायत है हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला को बयान करदे ने कौन हसनैन करीमैन ने। अल्लाह को अकबल्ला। मेरे आका दी सलातो व सलाम ने एंड करके के सफर दे अंदर निकले ने। शाम दा वेला हो गई है। एक जगह ते खैमे लगा दिते गए ने। इस लश्कर दे अंदर हज़रत फातिमा, हज़रत अली, हज़रत हसनैन करीमैन शामिल ने। एंड करके शाम ढली ना हज़रत फातिमा दे खैमे दे अंदर रोण दियां आवाज़ां आन लगियां। मेरे पैगंबर हज़रत फातिमा दे खैमे दे करीब गए ना। आप फरमाते ने बेटा फातिमा हसन हुसैन क्यों रोंदे पै ने? चुप कराना। हज़रत फातिमा फरमातियां अर्ज़ां करदियां ने जी बाबा मेरे पैगंबर वापस चले गए। और थोड़ी देर गुजरी हज़रत हुसैन ने, हज़रत हसन ने फिर रोना शुरू कर दिता। अल्लाह को अकबल्ला। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फिर चलते चलते आए। आप फरमाते ने बेटा फातिमा हुसनैन नू चुप करा ले। हसनैन रोंदे ने, इन्हां दे रोन ते मुहम्मद बेकरार हो जांदा है।
صلی اللہ علیہ وسلم اور لوگوں میرے پیغمبر دے نواسے رومنے میرے پیغمبر بے قرار ہو جاونے اللہ اکبر حضرت فاطمہ فرماندیاں نے بابا میں بڑیاں کوششاں کیتیاں میرے ول توجہ کرنا آخری لمحات دے گفتگو دے اللہ اکبر بابا میں بڑیاں کوششاں کیتیاں نے حسنین نو چپ کرام دیاں پر کی کراں انہاں نواسیاں نو پیاس لگی ہے اللہ اکبر میرے پیغمبر نے حکم جاری فرمایا میرے صحابہ اسے کولے پانی گئے تے لے آ کر کے میرے نواسیاں نو بلاؤ لشکر دے اندر کسے کولوں پانی نہ ملیا میرے پیغمبر فرماندے نے بیٹا فاطمہ لے آ حسن مینوں پکڑا دے لے آ حسین مینوں پکڑا دے لوگوں میں گل کر چلنا اللہ دی قسم صحابہ سارے عظمت والے اہل بیت سارے عظمت والے پر جڑی انفرادیت حضرت حسن و حسین نو ملی ہے او کسے نو بھی نہیں ملی اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام میں حدیث مکمل کرم تو پہلا ایک حدیث پڑھنا جانا حضرت عمر کہتے ہو رضی اللہ تعالی میرے وال توجہ کرو رضی اللہ تعالی حضرت عمر بولو رضی اللہ تعالی کو این کر کے حجر اسود نو مخاطب نے حضرت عمر فرماتے نے حجر اسود تو ایک پتھر ہے نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے آج میں تینوں بوسا نفع نقصان دا مالک سمجھ کے نہیں دیندہ پیا آج میں تینوں بوسا محمد دی سنت سمجھ کے دیندہ پیا صلی اللہ علیہ وسلم عمر نے غجر اسود نو بوسا دیتا میرے پیغمبر دی سنت سمجھ کے میں حدیث بیان کیتی ہے آج میں حدیث شروع کیتی ہے نو مکمل کرا میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑیا میرے پیغمبر نے انج کر کے کلے جن لایا حضرت حسین گلے تک ویروئی جا رہے نے میرے پیغمبر نے اپنی نبوت والی زبان نکالی ہے اللہ اکبر حضرت حسین دے منہ دے اندر ڈالیے سرگو دے دیا باسیا کیا منظر ہوئے گا جدوں میرے پیغمبر دی نبوت والی زبان حسین پاک دے منہ دے اندر گئی ہوئے گی اور وہ زبان جدے بارے اللہ فرماتے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ حضرت ابو بکر صاحب توجہ کرنا اللہ دی قسم اے او زبان جڑی اپنی مرضی نال حرکت نہیں کر دی پھر میں کہہ سکنا میرے پیغمبر نے حضرت حسین دے منہ دے اندر اپنی زبان ڈالیے تے رب دی مرضی نال ڈالیے اللہ اکبر حضرت حسین دے منہ دے اندر میرے پیغمبر دی نبوت والی زبان گئی ہے حسین پاک نے میرے پیغمبر دی زبان نو چوسنا شروع کر دیتا ہے جمیں میرے پیغمبر دی زبان نو چوس دے جا رہے نے حسین پاک دیاں پیاساں بجھ دیاں جا رہیاں نے اللہ اکبر یہ دے تو وعد کے عظمت کی ہو سکتی ہے وہ جنہ دیاں پیاساں میرے پیغمبر اپنی زبان دے نال بجھانے میرے پیغمبر نے غدر تے حسن نال بھی انج کیتا اللہ اکبر آج تے میرے پیغمبر نے حسن و حسین دیاں پیاساں بجھا دیتیاں نے آج کئی سالاں بعد کربلا دی دھرتی ہے محرم دا مہینے 10 محرم الحرام اللہ اکبر اینڈ کر کے کربلا دے مقام دے اندر ہے میرے پیغمبر دی اہل بیت دے 72 افراد پیاسے نے اللہ اکبر حضرت حسین پاک نے اپنا چھوٹا جیا 6 مہینے دا بچہ اینڈ کوفیاں دے سامنے کیتا وہ کوفے والے ہو سانو پانی نہیں دینا تے نہ دیو اس معصوم دا خیال کر لو اللہ اکبر انہاں ظالماں
قربانی دین دے بجائے تیر ماریے میرے پیغمبر دے نواستے دے خطاں دے اندر لگتے جگر اللہ نو پیارا ہو گئے اللہ کو اکبر اللہ ایسے کر کے قدرت حسین نے اس مقام تے کو خطبہ ارشاد فرمایا مولانا ابوالکلام آزاد اپنی کتاب دے اندر لکھ دینے وہ خطبہ اگر پہاڑاں تے پڑھیا جاندہ تے پہاڑ بھی رونا شروع ہو جاندے اللہ کو اکبر اللہ اس خطبے تے پہاڑ کمب جاندے پر کوفی نہیں کمبے اللہ کو اکبر اللہ انہوں ترس کوئی نہیں آیا حضرت حسین انہوں مخاطب کر کے پتہ کی کہندے نے حضرت ابوالکلام آزاد دیاں گلاں دا ترجمہ اللہ کو اکبر اللہ جناب اخل دل نے اپنے امداد دے اندر کیتا حضرت ابو حسین نے کر کے کوفیاں نو مخاطب نے فرماتے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں خدا جانے کیسی یہ غم زبانی خدا جانے کیسی یہ گئے میزبانی لوگو مہمانان لوگ پھول سٹ دینے لوگ صفائیاں کر دینے انتظام کر دینے آج میرے پیغمبر دا نواسا حسین کربل دے اندرے مہمان بنیے تینا ظالمہ کی کیتا خدا جانے کیسی یہ گئے میزبانی بخطر پیاسوں کا گئے بند پاڑی اور نکرے پراتی پہ پکرے لگے گئے میں کوثر کمال کے بڑھایا گیا ہوں مجھے کوفہ والو نصاب تیرے نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اور فرماتے نے بابا علی میرا ماں فاطمہ گئے میں بھائی حسن کا ہوں نانا خیر الورا گئے میرے کوفہ والو مراتب تو سمجھو میں امام مقدس سے بڑھایا گیا ہوں اللہ کو اکبر اللہ کھویا کیے جو جھکتا تا ساری بارگاہ اعلانے وہی سارے قلم ہو گیا کربلا میں جو جھکتا لوگوں جو جھکتا تھا ساری بارگاہ الہ میں وہی سارے قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے گئے میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں قال اللہ تعالی انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ میرے پیغمبر دے اہل بیت تمام اہل بیت پاک نے صرف حضرت علی حضرت فاطمہ حسن و حسین اہل بیت نہیں اللہ دی قسم اے بھی اہل بیت نے نبی دیاں 11 بیویاں بھی بولو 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 نبی دیاں 11 بیویاں بھی نبی علیہ السلام دے 4 بیٹیاں بھی
اہل بیت حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم، حضرت میرے پیغمبر دے 3 بیٹے حضرت ابراہیم، حضرت قاسم، حضرت طیب طاہر جنہاں نو عبداللہ بھی کیا جاندے، اور او لوگ جنہاں نو میرے پیغمبر نے دعا کر کے کیا اللہ آوی میرے اہل بیت نے، جویں میرے پیغمبر نے حضرت سلمان واسطے دعا کی تھی اللہ آوی میرے اہل بیت نے، میرے پیغمبر دے جنہیں اہل بیت سارے بولو پاک نے، سارے پاک نے، سارے اہل بیت دا نام لے کے صحابہ نو تبرہ کرن والا، نبی دیاں بیویاں تے کیچڑ اچھالن والا، اللہ دی قسمیں کدی کامیاب نہیں ہو سکدا۔ میں حافظ صاحب دی بات نو اگے بڑھاندیاں ہویاں کہاں گا، اللہ دی قسمیں قرآن پاک دے تقریباً 767 مقام صحابہ دی عظمت دے اللہ نے قرآن دے اندر نازل کیتے، اگر صحابہ دے ایمان تے شک کیتا جائے گا وہ قرآن پاک دیاں 750 ایتاں مشکوک ہو جان گیاں۔ قرآن سچے، نبی دے صحابہ دا ایمان بھی بولو، نبی دے صحابہ دا ایمان بھی سچے، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر جنت کے میں جانے کا ارادہ ہے پلہ تھام صحابہ کا۔ آؤ اللہ تعالیٰ صحابہ کرام دے نال سچی محبت نصیب فرمائے، احباب دا اہتمام کرنا، انتظام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ گرمی دی شدت دے اندر تسی احباب تشریف لے کے آئے، اللہ قبول فرمائے، اللہ حافظ صاحب دیاں محنتاں قبول فرمائے، جنہ مسجد بنائیے، مسجد واسطے جگہ دیتی ہے، اللہ جنت دے اندر کوٹھیاں اور محل تعمیر فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔